ایہہ جا رہے نیں۔ اچھا جی، باحکم جج صاحبان، سنگل توں فارغ جی، آؤٹ۔ نیکسٹ، سید وامق شبیر شاہ صاحب آف کنگساری، ضلع گجرات، بہمراہ چوہدری قمر نواز گجر، موسیٰ کھٹانہ۔ سیکنڈ چانس ہے، اس طرح زیادتی کرو نا، میں گزارش کر رہا ہوں۔ آئے جی سید وامق شبیر شاہ، اچھا جوڑا، کیا بات ہے۔ گھوڑا بادل مراد اور گھوڑا بلیک اوباما، بلیک اوباما، قمر نواز گجر صاحب۔ اچھا، اوہناں دا گھوڑا مشکی جی، شاہ صاحب دے 4 نمبر لکھو جی۔ چوہدری محمد انور گجر صاحب، موسیٰ کھٹانہ ہال پیرس، زندہ باد۔ چوہدری قمر نواز گجر صاحب دے فائنل وچ پہنچن دے مبلک 1000 روپیہ حوصلہ افزائی۔ لاسٹ، آ جاؤ جناب، چوہدری منشا خان، چوہدری طیب نواز۔ نہیں، نہیں آوے گی۔ کیہڑے؟ دس گئے۔ نیکسٹ۔ مابقہ مکھیانہ، حافظ حسنین اشرف آف چک پنی۔ آئے جی۔ ٹائم دا دوڑ گیا جی سارا۔ آئی کوئی نہیں۔ حسنین اشرف دے 4 نمبر لکھ لو جی۔ ہاں۔ اچھا، رخسار دے 4 نمبر ہے۔ اچھا، ٹھیک ہے جی۔ شاہین کرا مکمل جی۔ اگے جی۔ سنگم دا ہے جی۔ شاہد بھٹی۔ شاہد بھٹی سنگم دا۔ شاہد محمود بھٹی آف چک مہمند، سنگم ٹائم پیکنگ کلب آف کھاریاں، شاہد محمود بھٹی۔ پہلی گل آخری کر۔ مس گئے جی۔ پنجاب یاٹ کلب دلوں مکمل۔ میاں علی رضا، میاں محمد اسلم، محمدی بازار۔ نو۔ محمد اصغر بھلیسراں والا۔ فرسٹ کال، باحکم جج صاحبان۔ آ گئے جناب، آ گئے۔ پیر مظہر حسین آف بجاڑ والا۔ ٹھیک ہے جی، اوکے جی۔ Next, I D club. Chaudhry سجاد احمد گجر آف نور جمال، گھوڑا شیر دل۔ جی، ایہناں دا ہک ایہہ دوڑنا تے ہک پیئر وی دوڑنا۔ ہاں، اوہ۔ چوہدری سجاد احمد گجر، نور جمال، گھوڑا شیر دل آ گیا جی۔ اگے جناب رائے محمد اسلم پیروکا، بہمراہ میاں قمر عباس آف نور جمال۔ رائے محمد اسلم پیروکا، میاں قمر عباس۔ مس گئے۔ نیکسٹ۔ چوہدری عمران عدالت مہر، زندہ باد، ممبر صاحب کوٹلہ بھلوچ، چوہدری سجاد احمد نمبردار مہروال، ماشاءاللہ، نمبردار صاحب دے کلب دی کامیابی تے مبلک 1000 روپے حوصلہ افزائی۔ سلطانیہ سیفی کلب ڈھیرو کونہ گجرات۔ پوٹھوہار کلب مکمل۔ چوہدری جمیل گجر کوٹلی آلا یار۔ پوٹھوہار نیزہ باز کلب جہلم، راجہ اسحاق کیانی صاحب دے سوار آ گئے جی۔ چوہدری جمیل گجر کوٹلی آلا یار جہلم۔ ایہہ 4 نمبر لکھ لو جی، جمیل گجر کامیاب۔ جناب بابکا صاحب۔ کنگ کلب آف پاکستان حاجی میاں جاوید اختر گجر صاحب دے کلب دے سوار، حاجی صاحب دے شاگرد چوہدری شاہ نواز گوندل آف سوہاوہ منڈی بہاؤالدین، بہمراہ مہر ذوالفقار علی گڈگور، بہمراہ مہر ذوالفقار علی گڈگور وہاڑی۔ اچھا جی، گڈگور لکھ لو جی۔ نیکسٹ، عظمت اللہ شہروز آ گیا جی۔ جناب چوہدری آصف صاحب، کی حال ہے؟ میاں اقبال جی، بھائی فرمان، لگدا توں تے میں بڈھے ہو گئے آں۔ اچھا، عظمت اللہ شہروز مس گئے جی۔ کلب نمبر 32، سر۔ گھمن شابا جی اوئے، شابا گھمنا شابا، مار کلا ہی مار ایتھے۔ ہائے، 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 دوڑے، اچھا بھئی، بہت اچھا۔ شیر پنجاب نیزہ باد کلب جہلم مکمل، البدر کلب مکمل۔ او محمدی حیدری حسینیہ چوہدری ولایت خان گجر چیئرمین صاحب دے کلب دے سوار عرفان حیدر قریشی پلس چوہدری ریاست علی۔ دوویں پنڈ دادن خان جہلم دے جی۔ صحیح صحیح فلم بنا۔ عرفان حیدر قریشی قادر پور جہلم، چوہدری ریاست علی۔ پھر نظر نہیں آ رہے۔ بوکم ججے سباد کٹو جی۔ کلب نمبر 36، لاسٹ۔ Royal club. Next round شروع ہو رہیا، ہر سوار نوں اک کال ہوئے گی، کوئی تبدیلی گھوڑے دی اجازت نہیں ہے۔ سیکشناں دیاں لسٹاں وی جلدی بھجواؤ جی۔ ہاں، لمٹ پیدا کرو، ون ڈے they بابا بھی۔ آ جی چوہدری ندیم خادم گجر صاحب، رئیسہ گھرمالا۔ حاجی لقدر شیر صاحب، سیکشن لسٹ۔ فضل الرحمان پسوال۔ جی، پہلا جوڑا، پہلا کلب، فرسٹ کال، چوہدری فاروق صاحب، کی حال ہے؟ فرق نصیر صاحب، مہربانی سر۔ لو جی، پہلا جوڑا آ گیا جی، چوہدری اقبال کرنالا جی، توجہ۔ اچھا، ہک دوئے نوں دھک کے لے گئے نیں۔ پہلا جوڑا مکمل۔ جی، کلب نمبر 2، گجر سٹار لجپال حیدری نیزہ باد کلب آف پاکستان۔ چوہدری خضر حیات گجر چوہان نگر۔ آؤ جی، نہ ترتیب ہی نہیں آ رہی صاحب۔ صوفی نذیر حسین، دونوں مس گئے۔ سوار جناب چوہدری عبدالمالک گجر سمیلا، چوہدری اسد علی گجر ابر۔ سوار صاحبان، ون ڈے نیزہ بازی ہے، ذرا ٹائم بچاسو جی۔ انشاءاللہ ٹھیک 6 بجے مقررہ وقت ہے، مہمان خصوصی دی آمد اور تقسیم انعامات۔ چوہدری عبدالمالک گجر، چوہدری اسد علی گجر آ گئے جی۔ واہ، شاباش، شاباش، شاباش۔ ویل ڈن، چوہدری عبدالمالک گجر، چوہدری اسد علی گجر۔ اے 4 نمبر لکھ لو، چوہدری اسد علی۔ اچھا، چوہدری عبدالمالک، اتے تھلے بھج گئے۔ چوہدری عبدالمالک کامیاب، پہلی کامیابی۔ چوہدری سجاد احمد نمبردار آف میناوال، چوہدری قاسم ضیاء نمبردار آف میناوال۔ لو جی، نمبرداراں دا جوڑا۔ چوہدری سجاد احمد نمبردار، چوہدری قاسم ضیاء نمبردار۔ حاجی ملک اللہ داد خان ٹوانہ صاحب، رئیس صاحب کھکھلی مولا، ضلع خوشاب، مہر نوشیر خان برال صاحب، شکریہ۔ ہاں، ٹھیک ہے۔ چوہدری سجاد احمد نمبردار، چوہدری قاسم ضیاء نمبردار۔ آ جی، نمبرداراں دا جوڑا ہے جی۔ تصدق ورک صاحب، توجہ۔ آ دوویں کامیاب۔ نہ جی۔ جی ہاں، سجاد نمبردار صاحب کامیاب۔ کے پتہ جی، اگوں جو پتہ ہی نہیں لگا جی۔ 2 نمبر ٹھیک ہے، ٹھیک ہے، 2، 4۔ 2، 4 جی۔ سجاد دے 4۔ سجاد نمبردار صاحب دے 4 نمبر۔ دوواں سواراں دی کامیابی تے۔ حاجی لیاقت علی شیر صاحب سمیلا، جج نیزہ بازی، اپنے کلب دے سواراں دی کامیابی، جوڑے دے اچھے دوڑن تے 500 روپے حوصلہ افزائی۔ سوار دوڑن گے جناب چوہدری قیصر محمود گجر آف فتو والا سنگل، چوہدری قیصر محمود فتو والا۔ چوہدری قیصر محمود اتو والا گجرات، 4 نمبر۔ جی، چوہدری قیصر محمود 4 نمبر۔ آخری سوار میرے خیال ہے۔ چوہدری عظیم خان منڈیر، تحصیل کھاریاں، چوہدری سجاد نمبردار صاحب دی کامیابی، اچھے دوڑن تے 1000 روپے حوصلہ افزائی۔ برائے اناؤنسر چوہدری عظیم حسین آف منڈیر، تحصیل کھاریاں، گجرات۔ ہاں جی، حاجی صاحب، قلم مکمل۔ خان امیر خان، چوہدری سجاد نمبردار صاحب دی کامیابی، 500 روپے انعام۔ الغنی نیزہ باز کلب چک پیرانہ، ضلع گجرات، سرپرست اعلیٰ شیخ نسیم الغنی صاحب، ایم ڈی الغنی پٹرولیم۔ جی، پہلا جوڑا حاجی نادر حسین کھٹانہ، فلی چک لالہ موسیٰ، گھوڑا فخر مغلیال، راجہ ظہیر احمد خان آف کوٹ احمد خان۔ چوہدری عمران عدالت ممبر صاحب آف کوٹلہ بھلوٹ، چوہدری سجاد نمبردار صاحب دی کامیابی تے 500 روپے انعام۔ اے جوڑا لکھو جی، 4-4 نمبر۔ راجہ ظہیر۔ دوویں کامیاب۔ ایہہ دو دو والے بھجاونے نے۔ اس راؤنڈ وچ دو والے بھجاونے۔ سائیں نیزہ باز کلب ٹپیالہ سائیاں، ضلع گجرات۔ مکمل۔ جی؟ سجاد گجر ڈوگا صاحب۔ سجاد گجر ڈوگا صاحب؟ ہاں، انہاں نوں ذرا سٹیج تے بلایا جے، ثاقب حسین ڈائریکٹر۔ انہاں دی گل سنایا جی، سجاد گجر ڈوگا صاحب۔ آپ بھی کرو جی۔ چوہدری منور حسین نمبردار آف ڈھوک شاہانی، زندہ باد۔ گجر سٹار کلب دی کامیابی، چوہدری سجاد احمد نمبردار صاحب دی کامیابی تے 1000 روپے حوصلہ افزائی۔ حاجی نادر حسین کھٹانہ، علی چک گجرات، زندہ باد۔ چوہدری مظہر حسین مغلیال مہر صاحب، بہت شکریہ، 500 روپے حوصلہ افزائی۔ شیخ محمد شفیق صاحب، حاجی شیخ کامران نصیب صاحب، اپنے جوڑے دی کامیابی تے 1000 روپے حوصلہ افزائی۔ حاجی بھیا جاوید اختر گجر صاحب، چک نمبر 3، منڈی بہاؤالدین، چوہدری سجاد نمبردار۔ محمد لطیف تیریا، بلوٹ مخدوم۔ چوہدری سجاد نمبردار صاحب دی کامیابی، اچھے دوڑن تے 500 روپے انعام۔ لطیف طاہری، مس گئے جی۔ شاہ ڈیمڑا، ضلع جھنگ، گھوڑا راجہ مہر نور الحق جپا، فیصل آباد، گھوڑا فخر کائرہ۔ چوہدری نصر اللہ خان کائرہ صاحب دا ملکیتی گھوڑا فخر کائرہ۔ جی اے گھوڑا فخر کائرہ، جس دے مالک چوہدری نصر اللہ خان کائرہ۔ جی سیکنڈ راؤنڈ، چوہدری شمریز اختر گجر آف چاند، گھوڑا سنگیت۔ چوہدری ندیم زمان آف دلہ والا۔